قرآن علم دے، قرآن رڼا دا، قرآن خائص دے، قرآن ښکلا دا، قرآن کے برکت دے، قرآن ڈک دے حکمت دے، قرآن بصیرت دے، قرآن پویا دا، قرآن دانائی دا، قرآن سمجھ دے، قرآن ہوشیاری دا، قرآن حکمت دے، قرآن زما استاد پارا نصیحت دے، قرآن ہدایت دے، قرآن اللہ رب العزت زما استاد پارا صدق و صداقت پیغام رانے گلے، قرآن دا رب پیغام دے، قرآن دا رب انعام دے، قرآن دا رب اکرام دے، قرآن زما استاد پارا دا عزت ذریعہ دا، قرآن دا عظمت ذریعہ دا، قرآن دا بلندے ذریعہ دا، قرآن دا اونچائے ذریعہ دا، قرآن دا مغفرت ذریعہ دا، قرآن قیامت کو رز دا شفاعت ذریعہ دا، قرآن اللہ تا دا نزدېکت ذریعہ دا، قرآن منشور حیات، قرآن دستور حیات، قرآن دا عالم انسانیت دا پارا ضابط حیات، قرآن دا عالم انسانیت دا پارا اب حیات، قرآن قانون دے، منشور دے، قرآن آئین دے، دستور دے، قرآن زما استاد پارا رہبر دے، رہنما دے، قرآن زما استاد پارا مشعل راہ دے، قرآن زما استاد پارا نصاب دے، قرآن معیار دے، قرآن ہدایت کول والا لار بودل والا، قرآن ہدایتن دے، رحمتن دے، قرآن اللہ کا نزدېکتم دے، قرآن کریم علم دے، قرآن رڼا دا، قرآن دانائی دا، قرآن سمجھ دے، قرآن ہوشیاری دا، قرآن زما استاد پارا مشعل راہ دے، قرآن کے دا دنیا و دا آخرت کامیابی پرتا دا، قرآن کے دا دنیا و دا آخرت کامرانی پرتا دا، قرآن کے زما استاد دا بلندے راز پروت دے، قرآن کے دا بلندے اگا زما استاد دا راز اور زما استاد عزت و عظمت، زما استاد رفعت و دا بلندے معیار قرآن کریم کے پروت دے، دے وجنا قرآن کریم زما استاد پارا دا ہدایت و رحمت ذریعہ دا، اور دا قرآن ڈک دا حکمتم دے، دا قرآن زما استاد پارا زما معزز سامعین دا علوم و خزینہ دا، انوارات و برکات و تجلیات و علوم و مجموعہ دا، روایات کے رازی دا دے کل کائنات علوم اللہ رب العزت آسمانی کتابوں کے اخی، آسمانی کتابوں 104 بروایت دے کر، 127 بروایت دے کر، 313 آسمانی کتابوں علوم اللہ رب العزت سلور کتابوں کے اخی، تورات، انجیل، زبور، قرآن اور زیادہ دے سلور کتابوں علوم اللہ رب العزت قرآن کریم کی اخی دے، گویا کہ کل کائنات علوم اللہ رب العزت قرآن کریم کے اخی دے، سبیاد خطیب پا انداز مہما دا علماء سمر سعادت مندے، دا قاریان سمر نیک بخت دے، دا کل کائنات علوم اللہ دا قرآن سے نکی سے دے، قرآن اللہ دا حافظ قرآن سے نکی سے دے، دا کائنات علوم چلتا دا قرآن سے نکی، دا کائنات علوم چلتا چلتا اور قرآن دا حافظ قرآن سے نکی، قرآن دا قاری قرآن سے نکی، قرآن دا عالم دین سے نکی، قرآن دا شیخ الحدیث و شیخ القرآن سے نکی، قرآن زما استاد دا دے علماء پسی نکی، دے وجنا قرآن کریم عزت والا، عظمت والا، بلندے والا، رفعت والا، قرآن کے دا کائنات علوم پراتنے اور دا قرآن علوم دا حافظ قرآن
سینہ کے پراتنے زکا کو علامہ اقبال ہوئی یہ راز کسی کو معلوم نہیں ہے کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن تاتا بظاہر مولانا قاری حبیب اللہ صاحب قاری تاتا بظاہر زمان معزز سامعین حافظ قرآن قاری قاری قرآن قاری علامہ اقبال ہوئی قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن تاتا بظاہر قاری صاحب قاری خود حدیث سینہ کے اللہ عظیم کلام قرآن پروتے دے چلتا پھرتا قرآن دے تادا قرآن عملی اکستے تادا قرآن عملی نکشتے تادا قرآن عملی تصویر دے تادا قرآن عملی تصور دے تادا قرآن عملی اسودا تادا قرآن عملی نمونہ دا تادا قرآن عملی جامہ دا دے چلتا پھرتا قرآن دے چل تمرا پماؤ تادا قرآن عزت لازم دے تمرا دا قاری قرآن عزت لازم دے قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن ماں ہوتا تھا بظاہر قاری صاحب قاری لیکن دا پسینہ کے دا اللہ عظیم کلام پروتے اور من چکالا طلباء کراموں تا دور تفسیر کو نو دور تفسیر کے اصول قرآن کے منگوایو دا قرآن کریم 64 نمونہ دی اب دا قرآن کریم نا دا قرآن 64 نمونہ طلباء تخیو قرآن تا قرآن کریمم ہوئی قرآن مبینم ہوئی قرآن مجیدم ہوئی دیتا قرآن نم ہوئی دیتا ذکرم ہوئی دیتا علمم ہوئی دیتا ہدایتم ہوئی دیتا شفام ہوئی دیتا رحمتم ہوئی قرآن کریم نمونہ دیر دے لیکن زمن عواموں کے تو قرآن کریم دے نمہ مشہور دے 64 نمونہ علماء کرام ہوئی کثرت اسماء و کثرت فضیلت دلالت کئی جو زمرہ نمونہ دیر دے زمرہ دادے فضیلت زیاد دے لیکن عواموں کے دے نمہ مشہور دے یوتا کلام اللہ وئی درمتا قرآن مجید وئی درمتا کتاب اللہ وئی یو کلام اللہ درم قرآن مجید دریما تواصل دریما بس دا درے نمون متعلق خبر کوما قرآن تا کلام اللہ والے وئی قرآن تا قرآن مجید والے وئی قرآن تا کتاب اللہ والے وئی قرآن تا کلام اللہ والے وئی دا زکا چھ کلام اللہ مطلب دا دے چھ دادا اللہ کلام دے دادا اللہ خبر دے دادا اللہ گفتگو دا دادا اللہ لستر شوے کلام دے قرآن زکا کلام اللہ دے مشکات کے حدیث دے آقا مدنی فرمائی صلی اللہ علیہ وسلم آقا وی تسبکیو اسمان دا پیدائش نہ پیدا اگر زمانہ چزنون پیدا تنوی پیدا زمکہ نو پیدا اسمان نو پیدا کائنات نو پیدا مخلوقات نو پیدا انسانان نو پیدا پیریان نو پیدا انس نو پیدا جنات نو پیدا نباتات نو پیدا حیوانات نو پیدا مخلوقات نو پیدا کائنات نو پیدا دا اللہ عرش پا ابو دا مانا دا عرش و دا ابو منس کے بلا واسطہ نوا اللہ دا دے کلام تلاوت پخبرا کولو حملت العرش پرشتو ماوریدا اغیوے توبال امتیم خوش خبری با اغا امت تبارا کم امت تبدا عظیم کلام اللہ والکئی خوشبختہ اغا سنے دے کم سنو تبا دا عظیم کلام پریوزے خوشبختہ اغا جبے دے کم جبے با تدے عظیم کلام تلاوت کئی زمان والسط سامعین دا کائنات تا پیدائشنا پہلے اللہ تلاوت کولو زکور تا کلام اللہ میں دیشی زکورتا دا کائنات دا پیدائش نہ پہلا اللہ دا دے کتاب تلاوت مخبلہ کولو زکورتا اللہ کلام اللہ او مخلوقات کا کلام اللہ ہے دا کائنات کا پیدائش نہ پہلا اللہ تلاوت کولو
زکورتا کلام اللہ ہوئے زکورتا کلام اللہ کا مطلب دے دادا اللہ خبری دی اچھا خبری دی اچھا خبری دی او اکثر طلباء تویم درس کے یو سڑے چی کتاب لکی نو دا کتاب پر سر کے یو پیرس لکی پیرس پا اگر پیرس کے دائی پا اگر پیرس کے دائی چی زمان پا دی کتاب کے دادا موضوع دا پا دے دے موضوع بات دے باس دے زمان پا کتاب کے دادا شیزون دی دادا ابحاس دے ابحاس لکی فہرست کے اجمالی کتاب کے تفصیلی فہرست کے عنوانی کتاب کے مضمونی علماء تنوے طلباء تنوے کتا سغور کو کے یو قرآن کریم دے او یو سورت فاتحہ دا سورہ فاتحہ دا قرآن کریم اجمال دے سورہ فاتحہ دا قرآن کریم دا پارا زمان معزز سامعین فہرست دے یو قرآن دے یو القرآن دے قرآن دیر سپارے دے القرآن سورہ فاتحہ دا ویلو والا وی اسنگا ماوے اتورا قرآن کے الحمدللہ تو توحید دا ودا سورہ فاتحہ کے تو توحید دا ودا قرآن کے تو توحید تفصیل دے سورہ فاتحہ کے انعمت علیہم در رسالت ذکر دے قرآن کے در رسالت تفصیل دے سورہ فاتحہ کے مالک یوم الدین در قیامت ذکر دے قرآن کے در قیامت تفصیل دے سورہ فاتحہ کے در منعم علیہم ذکر دے قرآن کے در منعم علیہم تفصیل دے سورہ فاتحہ کے تفرقت والو اجمال دے قرآن کے تفرقت والو تفصیل دے سورہ فاتحہ کے عبادت اجمال دے قرآن کے عبادت تفصیل دے سورہ فاتحہ کے استعانت اجمال دے قرآن کے استعانت تفصیل دے سکا دیر سپاروں تا قرآن وئی سورہ فاتحہ تا القرآن وئی دیر سپاروں تا قرآن وئی سورہ فاتحہ تا سورہ فاتحہ تا ویلو والا وی مفتی صاحب یو قرآن شد ویم القرآن شد فرق سدے مارے قرآن کلام اللہ دے کستادا پتری چھے اللہ تاثر قبلوں کے قرآن کلاو کا دیر سپارے قرآن الولا کتوے اللہ ما سر قبلوں کے قرآن والا کتوے زو اللہ سر قبلکم القرآن والا کستادا پتری چھے اللہ تاثر قبلوں کی بیا دیر سپارے قرآن والا او کتوے زا اللہ سر خبر کن بیا سل والا بیا سل والا بیا سل والا او دا زکا آقا مدنی صلی اللہ علیہ وسلم فرمائی اللہ فرمائی قسم تو صلاة بینی و بین عبدی اللہ و ما سورہ فاتحہ دا خپل زان و دا بندمانس کے تقسیم کرے دا اذا قال العبد الحمدللہ رب العالمین بندہ چا الحمدللہ وی اللہ وی حمدنی عبدی زما بندہ زما حمد ہوئے بندہ وی الرحمن الرحیم اللہ وی زما بندہ زما صفت بیان کر بندہ وی مالک یوم الدین اللہ وی زما بندہ زما تقدس پاک دامنی لویائی کبریا عظمت و بلندی بیان کا بندہ وی ایاک نعبدو و ایاک نستعین اللہ وی کا آیات سماؤ تو بندہ منس کے تقسیم دے سما بندہ
چکل الحمدللہ وے تپزمکا الحمدللہ وے اللہ عرش نہ تعالی جواب در گئی کہتے چ اللہ تا سر خبروں کے دیر سپارے قرآن والا او کہے جزا اللہ سر خبر کم ام القرآن والا سلوالا سلوالا دستور فاتحہ ام القرآن دے او دادا اللہ سر خبر دی چا سر خبر دے چا سر خبر دے اللہ سر خبر دی زکورتا کلام اللہ زکورتا زکورتا قرآن تا یو کلام اللہ ہے دادا اللہ سر راز دے گفتگو خبر دے او دے وجنا زمان وقت میں انہا علماء محققینوں نے کرے دے کہ دا چاہ سرطا دا قرآن محبت کرے ہوتا او قرآن سے نسبت و تعلق مضبوط شد یا یو مقام دا سے ملام سے انسان تا گوربا کتاب اللہ تا دیدار بورتا دا اللہ ملاوی گی دیدار بات اچھا ملاوی گی اچھا ملاوی گی مولا قاری الحنفی مرقات شرح مشکات پنزم جلد کی لکھی مولا قاری مرقات شرح مشکات پنزم جلد کی لکھی شیخ الاسلام علی بن میمون المغربی لوئی عالم و پیرو اغتا یو مدرس عالم را دے مفتی مدرس اور پھر صاحب تا سر بیعت ہو گئے پھر سے مرتوی زمان بیعت شرائط کی پھر صاحب مانا ارشد منظور دے پھر صاحب مرتوی چشان دارے چتبہ درس پریت دے درس و تدریس مانا کے ماں چکم وظیفہ در کرے بس آگا ذکر باتے اگر عمان ہوتا مولانا قاری سے پھرتاک کے وئی خلقوں کے مشہور اشوا پلان کے مدرس پلان کے مفتی صاحب گمراہ شد اے دا پھر سے پلاس کے ناس کے تو دا بیعت ہوتا دا اللہ اللہ کو تا پکور کے ویلے شو تا جماعت کے ویلے شو تا زانہ ویلے شو تا دا تحجد ٹیم کے اشراق ٹیم کے دسات ٹیم کے تا دا مازدان نبات ٹیم کے زان تا ذکر کولے شو اس نے درس والے پرے کھوتا تدریس سے والے پرے کھوتا طلباء تا پیدا میں لاویتا ادھے والے پرے کھوتا زمان وقت سامعین خلقوں کے دامت شعورے کا چپکان کے ملا دا پھر سرفی عطو کا در سے پرے کھوتا گمراہ شا پھر سے تقبر ورسے دا چھ مرید کو دے درس پرے کھو دے وہ بلغہو انہو یقرأ القرآن احیانا چکل نکل دا قرآن درس دے قرآن تلاوت کے پھر سے براؤستا مرید توئی خبر شرین تا قرآن تلاوت کے اور توئی جی ہاں خبردار من مبارک قرآن تلاوت کرتے اول ٹکتا بما جسو وظیفے در کڑی دا کوا قرآن تلاوت ان کے بند کر سورج تیرش میں بیاش کے تیرش میں مرید تکبیر صاحب ملاقات کرا دے شیخ الاسلام علی بن میمون المغربی والتوئی چلب کا قرآن تلاوت ہوتا اما صبر آواز کا قرآن کلاو کا مولانا قاری سے لکھی کتنے کتاب اللہ تا دیدار ورتدا اللہ ملاوے دا دا مولد پیر سے توئی جمع کو سلویخ کالا دا قرآن تلاوت کرے دے چلتا میں دزرہ پستر کو دا اللہ دیدار نہ دے کرے اور نن چھ قرآن تلاوت کن دا اللہ دیدار ملاوے گی پھر صاحب اور تویزم تمرا گمرانن چھ پتا میں دا قرآن تلاوت بندولو خالی میں دا فرق خود چھ مخکین تلاوت اور وسنی تلاوت کے سمرا فرق دے توجوشتے توجوشتے یہ وجہ علماء القرآن کلام اللہ دے دارا اللہ سر مناجات راستاریوں خبر دے صوفیاء کرام ہوئی ایاک نعبد و ایاک نستعین دا مقام معرفت دے
زخم مولانا روم ہوئی آن کس کے نبی ند در نماز جمال دوست فتوہ حمید ہم کے نماز اشتازا کن چاچے کو منس کے دا اللہ دیدار اونکا مولانا روم ہوئی زما فتوہ دا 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 اڑو منز ندے شوے دا دا اڑو منزا دا دا اڑو منزا دکا منز خدا اللہ سر مناجات تھے المصلی یناجی ربا عجیبادت دا اللہ سر دراز خبرے کیوں دا اللہ دیدار منکے مولانا روم ہوئی آن کس کے نبی نب در نماز جمانے کو فتوہ حمید ہم کہ نمازش قضا کن دمونس قضا دے عطا نہ دے دمونس نہ دے کرے زکات تدر اقتدار نہ دے بناوا ایاک نعبدو کے علم بلاغت والا ہوئی جدا التفات دے علم تصوف والا ہوئی ایاک نعبدو مقام معرفت دے الحمدللہ حمد اللہ دپارا ثابت دے اللہ دے رب العالمین رب دے الرحمن رحمان دے رحیم دے مالک یوم الدین مالک دے اس پوری دیوا اس وی ایاکا اے توجہ شتا اس پوری دیوا دے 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 اس وی اے توجہ شتا علم بلاغت والا ہوئی خبر چتا دینا اے تشوا غائب کا خطاب تشوا دیتا انتفاق ہوئی علم تصوف والا ہوئی الحمد ذکر دے للہ ذکر دے رب ذکر دے رحمان ذکر دے رحیم ذکر دے مالک یوم الدین ذکر دے مراقبہ دا ذکر فکر نہ ایاک نعبدو پیادا رب معرفت دے تعبد اللہ کا انک تراہ ان تعبد اللہ کا انک تراہ تجد اللہ عبادت کے ساتھ سے مقام تبغور سے بیابا اللہ تک ہوئے چاہتا بگورے چاہتا بگورے دغا مقام معرفت سے دغا مقام معرفت سے او دا مقام معرفت پر کلام اللہ ملاوی پچا ملاوی گی پچا ملاوی گی دویم نم دے قرآن مجید دویم نم سرے دویم نم سرے قرآن مجید وقت والے وئی نو قرآن مجید وقت ذکا وئی قرآن مقرون دے مقرون استلے شوی تا وئی قرآن استلے شوی دے المنزل علی الرسول اللہ رب العزت کو واسطہ جبریل پر پیغمبر خدا نازل کر زمان محبوب پیغمبر قرآن کریم لستے دے زبان رسالت کاندے لستلے شوی دے صحابہ کراموں کی بنائے راست قرآن کریم اوریدلے دے کئی سال دولے رسالت کے زبان نبوت قرآن درستا کلچ اللہ رستا کلام اللہ زمان آقا چ رستا قرآن مجید شا سبحان اللہ زمان آقا چ رستا قرآن مجید شا زمان آقا چ رستا قرآن مجید شا اس آقا قرآن درستا 23 سال کے قرآن کامل شا 23 سال کے قرآن مکمل شا 23 سال کے قرآن پورا شا 23 سال میں قرآن حافظان قاریان موجود قرآن کریم زبان نبوت رستا پیغمبرنا قرآن کریم لکھل والا صحابہ کرام نے زکا زمان آقا قرآن کریم لستے دے لکھلے نہ دے اللہ رب العزت قرآن کی فرمائی وَلَا تَخُطُّهُ بِيَمِينِكَ اے محبوب تلی کل نشکولے قرآن کریم نس گوا دے آقا مدنی قرآن لکھلے نہ دے قرآن کریم چھ نازلے دا صحابہ کرام بیادیا دولو چاپ سلمون لکھا چاپ تختو لکھا چاپ گتو لکھا چاچان سر پگٹو لکھا چاپ یاد یادولا لیکن قرآن کریم لکھلے صحابہ دے پیاچے آقا مدنی دنیا میں رخصت شا 23 سال دولے رسالت مکمل شا اگنا رستا زمان آقا مدنی دو وفات نہ رستا مسلمت القذاب دا آقا دا ختم نبوت انکار ہوتا دا نبوت دعوے کرے وا آقا مدنی
دا رسالت دا نبوت انکار اور دا آقا دا ختم نبوت انکار کا 40,000 لخکر تیار کا ابو بکر صدیق اغید پارا امام مقام تا صحابہ علی گل اگر جنگ کے 950 صحابہ کرام شہیدان شو اولیاء قرآن قاریان حافظان شہیدان شو فاروق اعظم ابو بکر صدیق تا مشورہ ورکا اے ابو بکر صدیق قرآن کریم برا جمع تو تا کتاب پر شکل کے زکا قدم قرآن تا کتاب پر شکل کے جمع نکا قرآن کریم بغیر میں کچھ قبل جہاد کے قاریان شہیدان شے حافظان شہیدان شے منصرف قرآن باطن شے ابو بکر صدیق پہ مشورہ ورکا اگر ابتدا کے انکار کا خود عمر اصرار ابو بکر اقرار کا قرآن کریم جمع کا قرآن کریم لکھن والا صحابہ کرام دے زید بن ثابت دے عبداللہ بن عباس دے عبداللہ بن مسعود دے معاذ دے زمان معزز سامعین سیدنا امیر معاویہ او علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ نے ترتیب ورکن والا عثمان نے قرآن نازل اللہ کا اللہ چے نازلولو کلام اللہ زبان نبوت چلسدو قرآن مجیدو صحابوں چلی کبیا کتاب اللہ شاہ صحابوں چلی کسشے شاہ صحابوں چلی کسشے شاہ ولی کتاب دا کتابت نہ دے کتابت لکل ہوتا ہوئے کتابت ستا ہوئے کتابت ستا ہوئے قرآن لکلے چاہ دے یاد رکھ محبت سارا پوچھا توا سارا ولی دا نمونم فخر دی دا صحابہ یا فرمینا اونچا توا سارا قرآن لکلے چاہ دے جنم نہ 1400 سال پہلے زو تو موجود چتوا سارا ماؤتاد آقان قرآن اور ادلے برائے راست آقا مدنینا قرآن اور دو والا سو قرآن نازل پا آقا دے قرآن لکھل والا سو چمکول والا سوکا چمکول والا سوک اور دا کتاب شکل ورکول والا سوکا سوکا یہ وجہ نا یودت اللہ پیغام دے قرآن دا اللہ سرے قرآن دا اللہ سرے اور زوت چی چاہتا پیغام لیبو نو دا خپل نمائندہ پا واسطے دی دا چا پا واسطہ اور نمائندہ اگا مقرر کو چھو زمین کے اعتماد چستا پچھا اعتماد نہیں اگا نمائندہ مقرر کے چھا تواسرہ اے قرآن دا اللہ پیغام دے انسانیت کا بواسطے دا نبی ملاو دے اور نشکر رسالت دادن نبی پیغام دے انسانیت کا بواسطے دا صحابی ملاو دے ہوتا ہے نمائندے خدا دوسرا ہوتا ہے نمائندے مصطفیٰ نمائندے خدا کو نبی کہتے ہیں نمائندے مصطفیٰ کو صحابی کہتے ہیں تو نمائندے خدا تعداد 1,24,000 تو نمائندے مصطفیٰ تعداد 1,24,000 نمائندے خدا تحتے پیغام روئے نمائندے مصطفیٰ مصطفیٰ پیغام روئے تھے قرآن نازل اللہ کا کلام اللہ شاہ لستے آقا دے قرآن مجید شاہ لکھلے صحابہ دے سشیشہ اور ماں سر چھ موجود تھے زیادہ کتاب اللہ پر شکل موجود تھے کم شکل موجود دے وہ کتاب پر شکل موجود دے کہ نہ دے موجودہ امت کے مختلف فرقے دی صد سیدی چاہے دا صحابہ ذات نہ مانے صد سیدی اگر دا صحابہ بات نہ مانے خبر
څوک چې د صحابو ذات نه مني هغه ته موایي او څوک چې د صحابو بعد نه مني هغه ته موایي او صحابه معیار دی ګوره سو پورې چې صحابه نه منلي هغه پورې په قرآن ایمان نه ساتي هغه پورې په کتاب الله ایمان هغه پورې په کتاب الله ایمان څنګه به ثابت کې ځکه برای راست قرآن پیغمبر نه اوریدو والا څوک لیکلو والا څوک دي ترتیب ورکولو والا څوک دي استاد پیغمبر شاګردان څوک پھر پیغمبر مریدان څوک امام پیغمبر مقتدیان څوک عالم پیغمبر طالبان څوک اندر پیغمبر غازیان څوک خبر والا پیغمبر تذکر والا څوک خبر والا آقا آقا نذکر والا څوک لفتلو والا پیغمبر لکلو والا څوک سوکا سخلق دی اگر شل رکاتا تراوی نہ کئی تا تا بوئی شل رکاتا سکا کیا تکا شلو لسزم چطور توی شل ولی وہ پیغمبر خدا شل نہ دکھرے ابو بکر صدیق شل نہ دکھرے داخل فاروق اعظم زمانہ کے پٹول رمضان کے پشلو باندھے اجماع شویدہ اور صحابہ پر جمع شویدہ اور شل رکاتے کرے اور قرآن ختم کرے داسان لا بحث دے چې مصنف ابن ابي شيبه کې شل رکعات روایت شتا او داغه په سند ځان راته کې چې چا ویل چې سند ضعیف دی او مونږ وایو چې سند قوي دی لیکن هغه تفصیلاتو کې نظر زه دومره وایم چې شل رکعات تراویح عمر کړی دی ته ځکه وې چې دا د عمر سنت نه دی دا د عمر سنت دی د پیغمبر سنت نه دی ما ورته وې چې شل رکعات تراویح پدې نه مانی چې دا